جی بسم اللہ، کہ اک بڑی وڈی ساری فرمائش آ گئی اے اور ایہہ فرمائش بڑی دوروں آئی اے۔ ایہہ ساڈی فرمائش آئی اے ساڈے بھائی الطاف سیالوی صاحب اور اوہناں دے بھائی محترم آصف سیالوی صاحب۔ بڑی دوروں فرمائش آئی اے اور ایہہ فرمائش اسی گوا نہیں سکدے۔ دوہڑے دی فرمائش آئی اے کہ اک دوہڑا ہو جاوے جی ساڈے واسطے۔ اور اوہناں دے واسطے دوہڑا اے۔ الطاف سیالوی صاحب، توجہ کرنی اے۔ آصف سیالوی صاحب، توجہ۔ کہ کی کریے، کہ کی کریے، ذہن توں نہیں پئے لہندے او وسدے دور دے بیلی۔ اور ساڈے موڈھیاں نال کھلوندے ہن ساڈے بخت تے زور دے بیلی۔ ڈنگ ہٹے تاں واپس ہٹدے گئے، ہائے، ڈنگ ہٹے تاں واپس ہٹدے گئے، ہائے میں کمزور دے بیلی۔ انجے وہم آہی سیال صاحب ساڈے ہن، او ہن کہیں ہور دے بیلی۔ مہربانی بھائی الطاف سیالوی صاحب، مہربانی اے، دوہڑا تہاڈی فرمائش تے ہو گیا اے جی۔ اگلے دوہڑے تے وی توجہ کرنی اے۔ فرمائش دا ہی دوہڑا اے اور ایہہ پیا رمضان سیالوی صاحب دے ناں تے۔ اوہناں آکھیا جی ایہہ دوہڑا آکھو۔ بڑی وڈی ساری فرمائش آئی اے وی۔ رمضان سیالوی صاحب، اوہناں دے بھائی عبدالرحمن سیالوی صاحب، ایہہ وی بڑی وڈی ساری فرمائش اے اور ایہہ وی فرمائش دا ہی دوہڑا اے۔ اس دوہڑے تے وی توجہ کرنی اے کہ دل دنیا کان منافق سہی۔ رمضان سیالوی صاحب، توجہ، کہ دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نہ۔ اور ہووے حکم تاں رات اندھیری وچ، کدے چھوڑ کے گئے ادھ راہ نہ۔ اور جداں بنی ای لوڑ تاں بھج پئے آں، ازمائشاں توں گھبرائے نہ۔ عبدالرحمن سیالوی صاحب، جداں بنی ای لوڑ تاں بھج پئے آں، ازمائشاں توں گھبرائے نہ۔ کوئی اوہو جہی جا محبوب ثابت کر، جتھے تیں سدیا اے اساں آئے نہ۔ مہربانی، مہربانی، شکریہ جی۔ جتھے تیں سدیا اے اساں آئے نہ۔ فرمائش دے دوہڑے تاں سارے ہو گئے نیں، اک دوہڑا اپنی نذر کروں گا۔ توجہ کرنی اے کہ توں یار وپاری ایں نفعیاں دا، تیں ہجے تائیں گھاٹے نہیں ویکھے۔ تیں کہیں دیاں کچیاں کوٹھیاں توں ڈھاندے یار لیاٹے نہیں ویکھے۔ اور تیں کہیں دیاں کچیاں کوٹھیاں توں ڈھاندے یار لیاٹے نہیں ویکھے۔ توں شوقی ایں حسرت رونقاں دا، تیں ہجے تائیں سناٹے نہیں ویکھے۔ توں شوقی ایں حسرت رونقاں دا، تیں ہجے تائیں سناٹے نہیں ویکھے۔ توں چیناں ڈھیریاں بختاں دیاں، تیں ہلے پنے ہوئے آٹے نہیں ویکھے۔ توں چیناں ڈھیریاں بختاں دیاں، تیں ہلے پنے ہوئے آٹے نہیں ویکھے۔ مہربانی۔